تھوڑی رہ گئی ہے۔ حضرت یعقوب ایک دن حضرت یوسف نو بلایا، الگ اکلیاں بلایا، انج آپ دے کڑتے دے وچوں توجہ میرے ال کرے آجے، انج ہاتھ ڈال کے اپنے بیٹے یوسف دی کمر دے اوپر رکھیا تے کہن لگے نے اے بیٹا میں نو ایک وعدہ دے دے یوسف۔ جی ابا جی کی گلے زندگی میری آخری رہ گئی ساوانے چند ایک وقت ایک گل ایک اور دن اپنے جناب سے اندر رکھنا۔ اے اللہ نے نبیاں نو صرف اجازت دیتا ہے جدو نبی دا موت دا ویلا قریب آندا سی اللہ نبیاں نو پہلے ہی طلاع کر دین دے سی کہ آج پیغمبر دی موت دا ٹائم ہے۔ اللہ اے نبیاں دی شان در سن دے جانا۔ حضرت یعقوب کہندے نے کہ جدو میں فوت ہواں بیٹا یوسف میں نو ایک گل دا جواب دے کہ میں نو میرے باپ اسحاق تے میرے دادا ابراہیم دے کول کنان دے اندر ارض مقدس فلسطین دے اندر میں نو اوتھے دفن کرو گے۔ حضرت یوسف پیغمبر رو پیندے نے کہندے نے ابا جی بالکل جانا تی ہے میں لیکن جمیں تو آڈا حکم میں اومی کرانگا تو انو اتھی دفن کرانگا جتھے تو آڈا حکم تو آڈے باپ اسحاق تے تو آڈے دادا یا ابراہیم دے نال۔ اللہ گل بڑی پیاری ہے۔ اے کئی بندے انج سمجھ لونا جناب والا پنڈا جو اٹھ کے لاہور دے اندر یا کسے بھی وڈے شہر چ چلے جاندے نے تے جدو فوت ہندے نے انہاں دی ڈیڈ باڈی انہاں دے یا بائی علاقے چاہ جام دیئے یا کئی بندے وسیعت کر کے مردے نے میں نو میرے باپ دے نال دفنا دینا، میں نو میری ماں دے نال دفنا دینا۔ اللہ میرے والد محترم رحمت اللہ علیہ اللہ اپنی وفات تو ایک ہفتہ پہلے میں نو آج گل یاد ہے۔ اللہ میرے ویر میں اپنے والد محترم دے نال دادی جان دی قبر تے گیا نا تے ابا جان دعا کر دے پینے کہندے نے بیٹا زندگی دا پتہ کوئی نہیں میں نو میری ماں دے نال دفن کرے آجے۔ اللہ ایک ہفتہ پیا جناب والا تے میرے باپ دنیا تو چلے گئے تے میں نو وصیت یاد ہے یعنی کہ پتہ لگیا کہ بندے نو دیس دی مٹی دے نال بڑا پیار ہندائی اوہ سینسے جوڑ میاں سنگت دے ویلے آتے آخر وتھاں او پیا پر جنہ باج۔ علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد
اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني علما اللهم رب زدنا علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم رب قد آتيتني من الملك وعلمتني من تأويل الأحاديث فاطر السماوات والأرض أنت ولي في الدنيا والآخرة توفني مسلما وألحقني بالصالحين ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ دی ذات پاک واسطے خاص ہے. درود و سلام امام کائنات امام اعظم مرشد اعظم قائد اعظم ساری کائنات دنا احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وصحبہ وسلم تسلیما کثیرا دی ذات پاک واسطے خاص ہے. ذی وقار دوستو بزرگو بھائیو اندر بیٹھنے والے باہر دھوپتے بیٹھنے والے تمام دعانا اللہ اپنی بارگاہ قبول فرمائے. دل تو میرا بھی کر دا کہ ممبر بار انداز دھوپ نکلی ہے دھوپ پہ بڑا مزہ آنا ہے. اللہ جتنے بھی کو بے کے سن رہے ہیں آواز جاری کرنا چاہیے اللہ قبول فرمائے. عزیز بھائیو بزرگوں دوستو پیارے یوسف کی کہانی قرآن کی زبانی انشاءاللہ کوشش رہے گی کہ آج اسی اپنے اس عنوان میں جو کہ گزشتہ ماہ اسی شروع کیتا اور اس دفعہ اسی اپنی بات اختتام پذیر فرمائیے. اللہ پاک صحیح معنی اندر قرآن و سنت نو سن سنا کے اللہ عمل دی توفیق عطا فرمائے. لو جی بلا تمہید میں اپنی بات کو شروع کرنا چاہنا. آج سورہ یوسف دا ساڑھے کول ایک رکوع باقی ہے انشاءاللہ اسی آج مکمل کرنا. حضرت یعقوب علیہ السلام جس وقت مصر پہنچے سے سجدہ تے ہو گیا خواب دی تعبیر پوری ہو گئی. جدو سجدے چے چکے باتیں تھے سی سارے بھائی تا جناب یوسف علیہ السلام فرمان لگے اپنے والد گرامی نو کہ ابا جی جڑا آج تو آپا میں نو خواب آیا سی بچپن دے اندر تو انو یاد ہوئے شاید اللہ نے اجو دی تعبیر پوری فرما دیتی. اور ایک بات یاد رکھنا جدو حضرت یعقوب علیہ السلام دیاں بیٹیاں نے ایک نکتے دی بات میں دینا چاہنا. اللہ بڑا بے پرواہ ہے یار. تھوڑی جی بندہ قرآن دلچسپی لوے نا تھوڑی جو ٹبی مارے تو بڑا کچھ مل دے. حضرت یوسف نو پراواں نے کھوچ سٹیا تے کھوچ کنے دن رہے بولو 3 دن رہنا. ماشاءاللہ دا مطلب ہے تو انہوں اجی تک باتاں یاد ہے.
اچھا ਭਰਾ ਨੂੰ ਭਰਾ ਖੂਹ ਚ ਸੱਟ ਗਿਆ ਤੇ 3 ਦਿਨ ਰਹਿ ਖੂਹ ਅੰਦਰ وہ سب تو بڑے علمناک اور وقت اس ٹائم جو غم لگ گیا سی جناب یوسف علیہ السلام نے بہت بڑا صدمہ سی اللہ نے یوسف ٹینشن نہ لے 3 دن کھوچ رہے ہیں نا تے 3 ہی چکر تیرے بوئے تلواواں گا تے پراواں چکر بھی 3 ہی رب نے لوائے پہلے چکر لے کے گئے دانے بنیامین دی خبر دیتی بھی ایک ساڑا پرا کری رہندہ تے ایک نو پیڑیا کھا گئے اللہ نے کھلو روائی پھر دوسری باری بنیامین نو چھڑ کے چلے گئے تیسری باری ان جدو غلہ لینا آئے نا تے جدو چٹھی چمکے یوسف نبی اکھیاں نہ لائی الگ کمرے چ جا کر روئے پتہ نہیں میرے باپ دے غم دا کی عالم ہے اور وہ چوٹاں جناب یوسف دے دل تے اس وقت جدو چٹھی بڑی رو رو کے اپنی طبیعت اکھیاں سرخ ای داڑھی پیج گئی تے پھر اللہ نو کہنے لگے اللہ بس ہو گئی اللہ نے کہا ان راز کھول جدو راز کھلے اللہ نے 3 چکر ہی پراواں دلوائے اور ایک بات اور جدو جناب یعقوب علیہ السلام بیٹے نو ملن مصر آئے اس وقت کہت سالیاں دے 7 سال چل رہے سی تے تیسرے سال اللہ نے ملاقات کروائی سی 4 سال پچھے کہت سالیاں دے پیو پتر کٹھیاں ہی گزارے نے سبحان تیسرے سال ملاقات ہوئی تے پچھے 7ویں سال جا کے قید ختم ہویا پھر 1 سال بارش ہریا بھریا ماحول ہے جناب یعقوب علیہ السلام بھی آگئے بیٹے بھی آگئے سارے خاندان کنبہ قبیلہ مورخین نے لکھیا جدو یعقوب پیغمبر مصر آئے سی نا بیٹے دی ملاقات واسطے 150 افراد دا قافلہ سی کنے آدھا 150 بندہ سی 150 ان دے جو بیٹے بیٹیاں دوتے پوتے سارا مرد و خواتین اے 150 ان تو سی ذہن چ رکھنا ہے تے آپا انہوں 1.5 لاکھ کرنا ہے تے انشاءاللہ وہ ان تو اینڈ دے جا کے بات سمجھ اندر آئے گی اے ابتدائی جو نقاط میں بیان کیتے نہیں اے تو سمجھ اندر آن گے تے بات انشاءاللہ سمجھ آئے گی توجہ ماشاءاللہ میرے آگے جناب یوسف علیہ السلام تختے بیٹھے نے تے غلہ دنیا روزی لینا بھی پیو دیاں بڑیاں خوشیاں ابے نال ملاقات دی بڑی خوشی اور پھر ملاقات تو بعد جناب یعقوب پیغمبر اپنے بیٹے یوسف دی حکومت بادشاہی دے اندر بیٹے دے نال مل کے 24 سال دارسا گزارے بعض نے 23 سال لکھے نے یعنی کہ یوسف علیہ السلام جدو حضرت یعقوب وفات پائے سی نا حضرت یوسف دی عمر 87 برس سی کنے سال 87 سال گلہ یاد رہن گے انشاءاللہ ساریاں اللہ نے موجہ پوریاں کر دیا سارا کچھ رب نے منشا دل دیاں پوریاں کر دی تو جدو ساریاں خواہشات پوریاں ہو جاننا اب اٹھتے نہیں ہاتھ میرے اس دعا کے بعد بس یہ آخری سی خواہش قرآن کے اندر جناب یوسف پیغمبر کہہ رہے ہیں ربی قد آتیتنی من الملک وعلمتنی من تأویل الاحادیث اللہ تو میں نو بادشاہیاں عطا کیتیاں اللہ تو میں نو علم دیتا تو میں نو روحانیت دیتی علم دا خزانہ دیتا خواباں دی تعبیر دا علم عطا کیتا اے میرے سونے اللہ کیڑے اللہ نو کہہ رہے نے فاطر السماوات والارض جڑا اللہ زمین آسمان نو پیدا کرنے والے تے جناب یوسف پیغمبر نے تھے نہیں کیا اللہ نو پھر کی کیا اے میرے سونے اللہ انت ولی فی الدنیا والآخرہ او زمین و آسمان دے عمال کا دنیا دے اندر وی تو ہی میرا یار ہے تے آخرت دے اندر وی تو ہی میرا یار رہی کیونکہ جتھے دنیا دیاں یاریاں تے وفاواں دی انتہا ہو جائے اتھو تیریاں وفاواں دی ابتدا ہو جان دیئے اگے کی دعا کی تھی اے دعا ہے اللہ تو ہی میرا رہی تو ہی میں نوے بادشاہیاں دیتی ہیں جناب یوسف پیغمبر کی کہہ رہے ہیں توفنی مسلمہ
اللہ جدو دنیا تو جاواں تے مینو مسلمان تے مواحد کر کے یہ سے حالت چو دنیا چو لے کے جائیں اگے فرمایا وَأَلْحِقْنِي بِالصَّالِحِينَ اللہ مینو مومن تے مسلمانی دنیا تے رکھیں تے ایویں لے جائیں اے دعا اللہ کو کیتا کرو خاتمہ بالایمان دی اے نبی دعا کر رہے نبیان دے ایمان جو کوئی شک ہے یار پھر بھی نبی کہہ رہے اللہ توفنی مسلمان اللہ میں نے مومن تے مواحدی رکھی تے ایویں دنیا تو لے کے جائیں قرآن کے اندر ذالک من انباء الغیب نوحیہ الیک وما كنت لديهم اذ اجمعوا امرهم وهم يمكرون وما اکثر الناس ولو حرصت بمؤمنین واللہ ترے قرآن تو صدقے جاؤ حضرت یوسف پیغمبر کی کہہ رہے نے اے میرے اللہ اے جڑی آیت میں پڑھی ہے نا وما اکثر الناس ولو حرصت بمؤمنین اللہ فرمان دے نے اے میرے سونیا تو جنہ مردی ٹل لال ہے جنہ نہیں مننا ہونا ہدایت کی دے ہاتھ اندر ہے کہ دے ہاتھ اندر ہے میرے پیغمبر نے ٹل لایا چاچا ابو طالب کلمہ پڑھ لے کانے جو پڑھ جھگڑ کے اللہ کو لو جنت لے دیا تے ابو جال آکھن لگیا ان جاندی واری ساڑھائی جویں آنگے نا بھی ساڑھائی نا کون ڈوب نہیں ساڑھائی انہیں ٹور ٹپا بنجا کے جانا ہے ابو طالب اللہ نے فرمایا میرے سونیا ہدایت دینا تیرے ہاتھ اندر نہیں ہدایت دینا میں اللہ دے ہاتھ اندر ہیں وما اکثر الناس ولو حرصت بمؤمنین تو جنی تبلیغ کر لے کئی انج دے پاپی نے جنہ تیرے تے ایمان بھی نہیں لے آنا جنہ تیری گل نہیں مننی اللہ اکبر کبیرہ تے کئی انج دے ایمان والے ہون گے سونیا تینو بلندیاں ضرورتہ نہیں پون گیا جے انج تینو ایک نکتہ جملہ دینا جانا جے ابو جال کہہ بھی دیوے کہ اے محمد دس میری مٹھ وچ کیے اللہ اللہ ذرا دل لگا کے گل سن دے جانا اس گل نو میں انج کہنا چاہنا ہوں میرا نبی انج سجے نبیاں ساریاں دے وچ جیویں چن پہ پھپ دائے تاریاں دے وچ میری مٹھ وچ کی ابو جال پوچھ دا روڑا دیتیاں گوائیاں لوکاں ساریاں دے وچ اللہ فرمان دینے ابو جال تو کیوں نہیں جاندہ تو کیویں نہیں جاندہ محمد نو تے مکے دے پتھر بھی جان دینے وما اکثر الناس ولو حرصت بمؤمنین یہ ایک الگ ٹاپک ہے الگ عنوان ہے ہدایت کے لئے اندر اللہ تو علاوہ فرمایا وما تسألهم علیہ من اجر ان هو الا ذکر للعالمین اللہ فرمان دینے اے میرے محبوب پیغمبر میرا نبی پریشان ہو جاندہ سی تبلیغ انہوں کر کر کے اللہ فرمان دینے اے سورہ یوسف دا آخری رکوع اس بات دی نشان دہی کر رہے ہیں کہ جدو مکہ آلیہ ظلمہ دی انتہا کر دیتی اللہ نے سورہ یوسف نازل کر کے میرے محمد نو حوصلے دیتے سی سبحان اللہ ایس رکوع بات دست ہے سونے تو انہوں تبلیغ کرنا ہے تو کڑے انہوں کو اجرت مانگنا ہے تو انہوں کو پیسے لینا تنخواہ لینا ہے انہوں کی ٹینشن نہ لے اللہ دے پاک پیغمبر جناب حضرت سیدنا یعقوب علیہ السلام آئیے ذرا اتنی باتیں سنیا قرآن دی آیات جناب یعقوب پیغمبر جدو آئے مصر دے اندر جناب یعقوب علیہ السلام اپنے بیٹے دے نال تخت بیٹھے نے ادھر جناب یوسف پیغمبر تے نال باپ دی کرسی
آسمان تو آواز آ رہی ہے، او میرا سونا یعقوب ہن ویکھ تے صحیح، تیری گود چو کھو چو گیا ہے، تینو پتر ادو ملایا ہے جدو فوجاں تے حکومتاں پیا کردا ہے، جدو بادشاہیاں دے تمغے تے تاج سج گئے نے، میں تیرے بیٹے نو ادو تیرے نال ملایا۔ روز غلے والے آ رہے نے، دھڑا دھڑ دنیا لے کے جا رہی ہے، آ رہی ہے جا رہی ہے، جویں کرونا دے اندر جناب والا ٹرکاں دے اوپر مزدیاں تے ڈالیاں تے میرے ویر آٹا آیا، او آٹا جندے چو 6 کلو چھان نکلے تے 4 کلو آٹا ہوئے، 2 نمبر مال میرے ویر لوکاں نے کھادا، دھڑا دھڑ لئی جا رہے نے، وہ بھی ٹکٹاں دے تے کئیاں چوراں نے ڈبل قیمتاں تے ویچیا۔ پتہ لگیا جدو ملکاں دے حالات خراب ہو جاون، العلماء ورثۃ الانبیاء، گل ذرا سمجھیا جی، اے انبیاء دے وارث نے علماء۔ پتہ لگیا ملکاں دے حالات بگڑ جان، پھر حکومتہ کرنا اے دینداراں دا کم ہے، چوراں دا کم۔ میری گل سمجھ آئی ہے؟ حکومتہ سنبھالنا علماء دین دا کم ہے، چوراں دا کم نہیں ہے، بے نمازاں تے بے دیناں دا کم نہیں ہے۔ اللہ فرماندے رہے یوسف ویکھتا سی تو قید وچ سے، تو میرے کو بادشاہی منگی، اے جڑی آیت ہے نا توفنی مسلما والحقنی، اللہ میں نے مسلمان کر کے ماری۔ یوسف نبی نے کہا اللہ تو میں تیرے کو بادشاہی نہیں منگی، تو میں نے واپے دیتی، اللہ سونیا تو میریاں صفائیاں دیتیاں تو آپے دیتیاں، تو میں نے تخت دیتا تو آپے دیتا، جو کچھ بھی میرے تے کرم ہوئے پوری سورہ یوسف سن چکے ہو۔ اللہ تو کیتے نے میں تیرے کلو دنیا نہیں مانگدا، بس ایک کوئی کہنا ہے توفنی مسلمہ۔ حضرت یعقوب نبی بیٹھے، ڈیوٹیاں لگیاں نے فوجاں دیاں، غلہ تقسیم کرنا لیا دی، ونڈو بھی غلہ، دنیا ونڈ دی جا رہی۔ جناب یوسف پیغمبر تخت بیٹھے، سارے معاملات کو ہینڈل کر کے بیٹھے، معاملہ چیک کر دیں، سپاہی آ گئے، فوجاں آ گئیاں، ایک جوان پکڑیا بڑا سونا گبرو تے ہاتھ کڑیاں لگیاں نے، جناب 20-25 سال دی عمر دا جوان حضرت یوسف پیغمبر دے سامنے انہوں انہاں پیش کر دیتا۔ جناب یوسف پیغمبر نو کہن لگے جی اے بڑا وڈا چور اسی پکڑے ہے، چوری دے کئی رنگ نے، کیویں دا چور کی چوری کر دے؟ حضرت یوسف نو کہن لگے نے اے عزیز مصر جی، اے بادشاہ، اے سونے یوسف، اے بندے نو اسی بار بار ویکھنے ہاں، غلہ ایک واری لے جاندہ ہے، مڑ کے پھر لینے چلا جاندہ ہے، اے پھر آ جاندہ ہے، انہوں کوئی کئی واری اسی ویکھی کھلوتے ہیں، اللہ جانے غلہ سٹا کر رہے ہیں یا چوری ویچ رہے ہیں، اے پتہ نہیں کی کردہ پھر دیں، اے نوجوان نو اسی پکڑے آئے ہیں، ان دے کلو پچھو تا سی ہے، ان جدی حرکت کیوں کردہ ہے، ایک واری مل گئے تھے بس ٹھیک ہے، پھر گل لیندے اپنے ٹائم دے نال، اے مڑ مڑ کے غلہ لئی جاندہ ہے، مڑ مڑ کے غلہ لئی جاندہ ہے۔ اللہ اکبر کبیرہ، میرے ویر درہ قرآن سن دے جانا، یہ قرآن پاک دی میں آیت پڑھنا چاہنوں، یہ بات پھر سمجھانا وہاں، قرآن کے اندر قال گیا راودتنی عن نفسی وشہد شاہد من اہلیہا ان کان قمیصہ قد من قبل فصدقت وہو من الکاذبین وَإِن كَانَ قَمِيصُهُ قُدَّ مِن دُبُرٍ فَكَذَبَتْ وَهُوَ مِنَ الصَّادِقِينَ فَلَمَّا رَأَى قَمِيصَهُ قُدَّ مِن دُبُرٍ قال إنه من كيدكن إن كيدكن عظيم۔ اللہ اللہ یوسف نبی کہن دے نہیں بھئی تو یہ حرکت کیوں کر رہے آئے؟ اے اگو جوان کہن لگیا اے پیارے یوسف جے کیتے میں تینو آدھا تعارف کروا دیتا، اے جڑے پکڑ کے لے کے آئے نے، ہاتھ کڑیاں لا کے لے آئے نے، جے میں تینو آدھا تعارف چا کروایا
فرمایا پہلی گل ہے تسی مینوں پہچانو کہ میں کون ہاں؟ پھر نہیں حضرت یوسف کہندے نے میری سمجھ وچ گل نہیں آ رہی، ذرا ہور توجہ نال گل ویکھو اور میرا چہرہ ویکھو، میرے نین نقش ویکھو۔ ایک کہن لگے یوسف نبی میری سمجھ وچ گل نہیں آ رہی، تو کون ہے؟ ایک کہن لگیا جی جدوں میں دسنا ہے پھر تھوڑا گلا کی تسی انہاں نوں ہی کہو گے، ان گلیاں تے گداماں دے منہ کھول دیو نا، جویں اندا دل چاہندا ہے جو چاہندا لے جاؤ۔ حضرت یوسف حیران ہو گئے، ساری جناب محل دے اندر جتنے فوجی نوکر چاکر سارے حیران تے پریشان ہو گئے، بڑا عجیب بندہ ہے، نالے چوری انہیں کیتی ہے، دھوکہ دیتی جاندہ ہے، نالے کہندہ ہے تُسی غلیاں دے منہ کھول دینے نے۔ اللہ اللہ حضرت یوسف پیغمبر نو کہن لگیا اجے بھی نہیں تُسی میں نو پہچانیا؟ فرمایا نہیں، چلو انج میں توانو تھوڑی جی ڈریکشن دینا، 20 سال پیچھا جاؤ، 30 سال پیچھا چلو، 25 سال، پہلا سوچو کا تواڈے نال کی ہویا ہے؟ فرمایا اے ویرا ہویا تے بڑا کچھ ہے پر تیری گل سمجھ نہیں آ رہی۔ اللہ دا قرآن ہے، اے نوجوان کہن لگے آئے ان نفسی وشغد شاہد من اہلیہا، پیارے یوسف جی جے سچیا پوچھ دے جے میں اوئی جوانا جن نے بچپن دے اندر جدو زلیخا نے تواڈے تے تہمت لائیاں سی، تسی میرے تے ہاتھ رکھیا کیا بول میں اللہ دے حکم نال بولیا ہاں، میں اوئی بچہ جڑیاں تواڈیاں صفائیاں بچپن دے اندر میں تواڈیاں شہادت دیتیاں تے اللہ دے ہاں تواڈا انہاں لوگاں دے اگے سچا ہویا۔ حضرت یوسف پیغمبر اٹھے تختو اترے تے گلے نہ لا لیا، فرمایا معاف کرنا، اے جوانوں فوجانوں کیا کھول دیو گلیاں دے دروازے، جو چاہوے جیویں چاہوے جنہ چاہوے لے جاوے۔ اللہ دا قرآن کہندہ فرمایا وما تشاء وما تشاء إلا أن يشاء الله۔ او چاہتا ہی جو کسے دے توقع چلا ہوئے میرا اللہ وہ کروا کے چھٹ رہا ہے۔ ہاتھ کڑیاں کھول گئیاں، پروٹوکول مل گیا، فرمایا جڑا دل کر دیں لے جا۔ آئے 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 حضرت یوسف پیغمبر نے اندے واسطے گلیاں دے منہ کھول چھڑے نے۔ وقت گزریا گیا، گزردہ گیا، لوگ اللہ لے کے آندے گئے، غلے دے 7 سال پورے ہوئے، قید مکیا۔ پھر 1 سال میرے اللہ نے لہرہ بہرہ فرمائیاں، بارش نازل ہوئی۔ سورہ یوسف صرف چسکیاں دا نا نہیں، سورہ یوسف ٹولے مائیاں دا نا نہیں، جڑے چمٹے تے پڑھ دینے کسے نبیاں دیتے پھر بلکہ ہون تا عجیب تماشا نکلے ہے۔ حضرت یوسف علیہ السلام دیو بنی ہوئی نا کی مووی نو کی دو یہ لفظاں جو کہندے ہیں فلم، لا حول ولا قوت الا باللہ استغفر اللہ و اتوب الیہ۔ اے میں تو اڑے کلو تام ہوں کو آیا کہ میں تمہیں تھوڑی جی تبلیغ کرنا اس بات تے سمجھا۔ میری گل سنو، اے قرآن اے کھلے یوسف نبی دا قصہ کندے ویچے تے اسی جا کے مووی میکر والے نو کہنے ہیں اے یوسف نبی دی فلم پر دے چلے آئے نہ تو سوچ لیا کر فلم دا معنی جھوٹ ہے۔ معاذ اللہ کیا نبیوں کے قصے جھوٹ نے تو لفظی فلم دا دے دیتا ہے۔ ایک بندہ میں نے بڑے فخر نال کہنے لگا جی میں پوری ویکھی، بلکہ ایک کی کئی ملے نے۔ قاری صاحب تُسے یوسف نبی دی فلم ویکھی؟ معاذ اللہ فلم پھر فلم اے قرآن معاذ اللہ فلمہ دس دے۔ اچھا جڑا ان دے اندر یوسف کو نہ بنایا، میں ان دی مکمل تحقیق کی تھی۔ پھر میں نے ایک بندے نے دسیا تقریب امریکہ دا غالباً کڑ ملک دا بندہ سی، کہنے لگیا جی اے انڈیا دا ایک ایکٹر ہے، انہیں اندے تے کیتا ہے۔ کوئی کہنے لگیا جی ایران دے اندر بنی ادھر دا ایکٹر ہے، یعنی کہ پتہ لگیا نبیان دے کام ایکٹران دے ذمہ پہ گئے تھے۔ میں بڑی تفصیل نہ تینوں گل سمجھا رہے ہیں، اللہ دا واسطہ ہے جو ڈرامے بازیاں چو نکل جائیے۔ یہ جھوٹ ہے، موسیٰ نبی دے بارے فلم ڈرامہ عجیب تماشا جو حقیقت ہوئے اے دنیا حقیقت انہوں ڈرامہ کہن دیئے تے جڑا ڈرامہ ہے انہوں سچ کہن دیئے۔
یہ نہ ویکھیا کرو بہت سخت اور کبیرہ گناہ جی. اچھا جتنے بیٹھے جو میں کہنا بھی شاید سارے ہی ویکھی ہوئی اللہ ماشاءاللہ جدو یوسف علیہ السلام دا نام آئے گا فوراً جو بدماش ہوندے وچ انہاں لے آندہ ہے دماغ اندر آئے گا. آندہ ہے کہ نہیں آندہ؟ تسی میں اندر سو یوسف ایڈا سونا سونا وچ بنایا. یار قرآن کہندہ ہے میرا نبی کہہ رہا ہے ادھا حسن اللہ نے کلے یوسف نو دیتا ہے ادھا پوری دنیا چ وڈیا ہے. کتھے رہ یار ایویں لوگ ایویں آدھے کولو گپا ایک کہنے لگے جی ذرا اپلا اگر یوسف دا زلیخا نال نکاح نہیں ہو گیا سی اللہ موڑوں نو جوانی دیتی. ہاذا گپن عظیم بہت بڑی گپ ہے. کوئی زلیخا نال نکاح نہیں کوئی کچھ نہیں. اس وقت دے بہت بڑا اس لحاظ دے دین دا بندہ سی فوتیفار ان دی بیٹی نال یوسف نبی دا نکاح ہویا. ان دے چو دو بیٹے پیدا ہوئے ایک دا نام منشا اور ایک دا نام افراہیم. یہ دو بیٹے یوسف پیغمبر دے سکتے. ایک گندی بد کردار عورت جن نے نبی دی عزت دے ہاتھ پایا. نبی کیویں رب کیویں نبی دے بیڈ تے پسند کر سکتا ہے. یہ نبی دی توہین ہے بات کرنا کہ نبی دا زلیخا نال نکاح ہو گیا سی. اے کلہ چ نکل جاؤ باہر. اے دو باتاں مین جڑیاں میں تیرے اگر ہن گل میری سمجھ آ گئی ہے. اگاں تو نہ پوچھا جے بھی زلیخا نال نکاح ہو گیا سی رب کدی بھی آجا میل نبیاں دے بیڈ تے پسند کردا. ہاں جناب یعقوب پیغمبر علیہ السلام بیٹھے نے 24 سال درسہ گزارے بیٹے دے نال. ایک دن جناب یعقوب پیغمبر لیٹے ہوئے نے میرے ویر تے خواب دے اندر جناب حضرت باپ حضرت اسحاق علیہ السلام تے دادا ابراہیم پیغمبر دی زیارت ہوئی ہے. یعقوب نبی تے حضرت اسحاق تے حضرت یعقوب ملے. میں سادے لفظاں چ تینوں گل سمجھانا چاہنا ہوں. اج دی گفتگو اندر دو خواب نے. ایک حضرت یعقوب دا جو میں بات کرن لگے ایک حضرت یوسف دا. حضرت یعقوب نو کہن لگے بیٹا باپ تے دادا کہن لگے اے یعقوب نبیاں دا خواب وہی ہندے تے سچ ہندے وہی ہندے. اے یعقوب جی تسی ان پتر دیاں بادشاہیاں وے کے بڑے راضی جے بڑے خوش جے بڑے مگن ہو گئے جے. اپنے باپ تے اپنے دادا دی ملاقات نو ہن تسی پسند نہیں کر دے. کدی ساڑھے تو اداس نہیں ہوئے کدی ساڑھے کل اداس نہیں ہوئے. حضرت یعقوب پیغمبر نے خواب اپنے بیٹے یوسف علیہ السلام نو سنایا. حضرت یوسف علیہ السلام نے جدو خواب سنیا تے خواب سن کے باپ نو تعبیر نہ دسی. تعبیر دا ایک رول ہے. ایک علم ہے کہ بعض خواب دی تعبیر نہیں دسی جاندی. کئی اس طرح دے غمگین خواب نے لیکن نبی دا خواب ہے وہی. جناب یعقوب پیغمبر نے جدو خواب دسیا تے حضرت یوسف سمجھ گئے اللہ سونے آنکھوں تا جدائی دیاں گھڑیاں قریب آ گئیاں. ان میرے باپ نے میرے نال زیادہ دیر نہیں رہنا. ان میرے باپ نے میرے نال حضرت یوسف اترے تخت تے ایک کمرے الگ اندر چلے گئے جا کے رون لگ پیندے نے. اتنا روئے اللہ قرآن کہہ رہے ہیں میرا یوسف رو رہے آئے اس غم دے اندر. اللہ جی میں نکا سی تے میں نو باپ دیا جدائیاں پہ گئیاں. رب سونے آج بڑھے بارے تو میں نو میرے باپ دے نال ملایا ہے. ان تھوڑا ٹائم ابے دے نال گزارم دا. جناب یعقوب پیغمبر تھے موت دا پیغام بھی آگے آئے. حضرت یعقوب نبی ایک دن بیٹھے نے حضرت یوسف پیغمبر بھی تشریف فرمانے. حضرت جبریل امین آگئے آکے کہنے لگنے اے پیارے یوسف تو آڈے جیڑے باپ حضرت یعقوب پیغمبر نے اللہ دی طرفوں آڈر آگے آئے. انہ دی زندگی دے دن ہون چند کرے گئے نے. انہ دی زندگی ہون وفا نہیں کرے گی. میرے ویر اے او ویلا گھندائے جدو کوئی پیارے بھی چھڑن کتنی دل تے چوٹا لگ دیا نے.
حضرت یوسف دا اج دل بھریا آ رہا ہے کئی غماں دی حالت دے اندر نہ راتاں نوں نیند ہے نہ دن نوں چین آئے ہن میرے ابے دی جدائی دا وقت قریب آ گیا ہے اللہ اللہ دعا کرو نا اللہ جنہ دے پیارے بچھڑے نے اللہ قبراں نوں جنت دی کیاری بنا دے میرے ویر جناب یعقوب پیغمبر ہیں جدوں موت دیاں گھڑیاں قریب آ گئیاں حضرت یوسف روندے روندے نے اپنے اہل خانہ نو بلایا ویرہ پراواں رشتہ داراں نو تے کہنے لگے نے اوے میرے ویرو تے بھراؤ اللہ نے مینوں دسیا ہے تواڈے باپ یعقوب دی زندگی تھوڑی رہ گئی ہے حضرت یعقوب ایک دن حضرت یوسف نو بلایا الگ اکلیاں بلایا انج آپ دے کڑتے دے وچوں توجہ میرے ال کریا جے انج ہاتھ ڈال کے اپنے بیٹے یوسف دی کمر دے اوپر رکھیا تے کہن لگے نے اے بیٹا مینوں ایک وعدہ دے دے یوسف جی ابا جی کی گل ہے زندگی میری آخری رہ گئی ہے ساونے چند ایک وقت ایک گل ایک اور دن اپنے جناب ذہن اندر رکھنا اے اللہ نے نبیاں نو صرف اجازت دیتا ہے جدو نبی دا موت دا ویلا قریب آندا سی اللہ نبیاں نو پہلے ہی طلاع کر دیندے سی کہ آج پیغمبر دی موت دا ٹائم ہے اللہ اللہ اے نبیاں دی شان ادھر سن دے جانا حضرت یعقوب کہندے نے کہ جدو میں فوت ہواں بیٹا یوسف مینوں ایک گل دا جواب دے کہ مینوں میرے باپ اسحاق تے میرے دادا ابراہیم دے کول کنان دے اندر ارض مقدس فلسطین دے اندر مینوں اوتھے دفن کرو گے حضرت یوسف پیغمبر رو پیندے نے کہندے نے ابا جی بالکل جانا تی ہے میں لیکن جمیں تو آڈا حکم میں اومی کرانگا تو انو اتھی دفن کرانگا جتھے تو آڈا حکم تو آڈے باپ اسحاق تے تو آڈے دادا یا ابراہیم دے نال اللہ اللہ گل بڑی پیاری ہے اے کئی بندے انج سمجھ لو نا جناب والا پنڈا جو اٹھ کے لاہور دے اندر یا کسے بھی وڈے شہر چ چلے جاندے نے تے جدو فوت ہوندے نے انہاں دی ڈیڈ باڈی انہاں دے یا بائی علاقے چاہ جام دیئے یا کئی بندے وسیعت کر کے مردے نے مینوں میرے باپ دے نال دفنا دینا مینوں میری ماں دے نال دفنا دینا اللہ اللہ میرے والد محترم رحمت اللہ علیہ اللہ اللہ اپنی وفات تو ایک ہفتہ پہلے میں نو آج گل یاد ہے اللہ اللہ میرے ویر میں اپنے والد محترم دے نال دادی جان دی قبر تے گیا نا تے ابا جان دعا کر دے پینے کہندے نے بیٹا زندگی دا پتہ کوئی نہیں میں نو میری ماں دے نال دفن کرے آجے اللہ اللہ ایک ہفتہ پیا جناب والا تے میرے باپ دنیا تو چلے گئے تے میں نو وصیت یاد ہے یعنی کہ پتہ لگیا کہ بندے نو دیس دی مٹی دے نال بڑا پیار ہندائی اوہ سینسے جوڑ میاں سنگت دے ویلے آتے آخر وتھاں او پیاں پر جنہ باج ایک پل نہ سرم دے آج شکل یاد نہ رہیاں حضرت یوسف نے وصیت عمل کیتا ہے توجہ کر دے جانا مسلمانہ اللہ اللہ جدو آخری ٹائم آ گیا حضرت یعقوب پیغمبر تے موت دیاں گھڑیاں قریب نے اللہ دا قرآن چل پہلا پارا پڑھ لئے لکھیا کی اللہ دے قرآن اندر فرمایا وَوَصَّى بِهَا إِبْرَاهِيمُ بَنِيهِ وَيَعْقُوبَ يَا بَنِيَّ إِنَّ اللَّهَ اصْطَفَى لَكُمُ الدِّينَ فَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ أَمْ كُنْتُمْ شُهَدَاءَ إِذْ حَضَرَ يَعْقُوبَ الْمَوْتِ إِذْ قَالَ لِبَنِيهِ جدو یعقوب پیغمبر تے
मौत दियां घड़ियां करीब आ गईयां। हजरत याकूब ने अपनी बेटियां नू बुला लिया। कुरान कहंदा लिबनीही, जनाब याकूब पैगंबर कहंदे ने ऐ मेरे बेटियो मा तअबुदून मिन बादी, मेरे बाद किंदी इबादत करोगे। अल्लाह अल्लाह अज जनाब बाप कहंदा पुत्र है, बल्कि पुत्र मजबूर कर देंदे ने बाबा बुढ़ा हो गया जे दुकाना ना लवा लो, बाबा बुढ़ा हो गया जे प्लाट ले लो। अगले दिन एक वीडियो क्लिप वेखिया है, एक नौजवान दा बाप मरिया है, वो बेईमान हस्पताल दे अंदर ही अब्बे दी लाश ते अंगूठे लवाई जांदा कागजां दे ऊपर। अल्लाह अल्लाह मेरे वीर कईयां ते जालिमां ने कब्रां जनाब पट छड़ियां ने बाबियां दे अंगूठे लवान दी खातर। मेरे वीर जमीनां दा लालच ना दे के जावी औलादां नू, प्राप्तियां दा भुखा ना बना के जावी औलादां नू, इंज दी फिक्र दे के जावी जेड़ी हजरत याकूब पैगंबर दे रहने की माता अबुदून मिन बादी, मेरे बेटियों मेरे बाद किंदी इबादत करोगे। हजरत यूसुफ हजरत बिन्यामीन सारे पुत्र बैठे ने कहंदे ने कालू नअबुदु इलाहका, अब्बा जी असी तुहाडे रब दी इबादत करांगे, अल्लाह दी इबादत करांगे जिहड़ा व इलाह आबाइका इब्राहीम व इस्माईल व इसहाक इलाहन वाहिदा व नहनु लहू मुस्लिमून। असी तुहाडे बाप इसहाक, असी तुहाडे दादा अपने परदादा इब्राहीम पैगंबर इस्माइल दादा उन्हां दे दीन ते चलांगे। व नहनु लहू मुस्लिमून, असी मुसलमान ही रवांगे। हजरत याकूब पैगंबर इन्नी गल होई है मेरे वीर। इस तरह जनाब बेटियां दे बैठियां बैठियां आसमान वाल हथ कर लेने कहंदे ने अल्लाह सोनिया मैं तेरा शुक्र अदा करना वा, तू मेरी नस्ल दे अंदर नबूवत दा सिलसिला जारी रखे आए। अल्लाह तेरा शुक्र है मेरा बाप भी नबी सी, मेरा दादा भी नबी सी, ते मैं भी नबी हां ते मेरा पुत्र भी नबी है। अल्लाह पहला तो तेरा ये शुक्र अदा करना, दूजा रब्बा सुनिया तू मैनू मेरा बिछड़िया यूसुफ मिलाया है। अल्लाह मैं तेरा शुक्र अदा करना वा, तू मेरे पुत्र नू बादशाहियां दितियां ने। अल्लाह मैं तेरा शुक्र अदा करना वा, तू सानू इमाम दी दौलत दिती है। इन दियां दुआवां करदे हजरत याकूब पैगंबर ते ओ वेला आ गया जेड़ा हर एक ते आके रहना है। कुल्लू नफ्सिन ज़ाइक़तुल मौत। हजरत याकूब पैगंबर ने आखिरी सांस लिया ते रूह मुबारक कब से अंसरी चू परवाज कर गई। अल्लाह अल्लाह फौत हो गए ने कि जनाबे वाला हजरत यूसुफ पैगंबर लुकियां छुपियां मौत न छोड़े, अते मौत दा दारू केड़ा पल भर विच है सुंज कर छड़ दी हसदा वसदा वेड़ा। मान का दा तैनू बंदिया इस जिंदगानी दा, जिंदगी तेरी जीवे बुलबुलाए पानी दा। अल्लाह दे पाक पैगंबर जनाबे मोहम्मद ऊंची बोलो यार सल्लल्लाहु अलैहि वसल्लम। मेरे वीर तवज्जो रख दे जाना, गल्ला बड़ियां ज़्यादा ने, वक्त बड़ा कलील है, आप आज गल मुकम्मल करनी है। अल्लाह अल्लाह हजरत यूसुफ पैगंबर अब्बा जान दी वसीयत के मुताबिक मेरे वीर बाप दी लाश नू एक ताबूत अंदर बंद कीता है ते लैके टुर पैंदे ने अर्दे मुकद्दस इसराइल वल फलस्तीन दे इलाके दे अंदर। नाल फौजा ने हजरत यूसुफ आप नाल सारा खानदान हजारा लखां दी दुनिया जा रही है। हजरत याकूब दा जनाजा अज अल्लाह अल्लाह अज नबी नू दफन करना है। मेरे वीर दुनिया रोंदी जांदी अखां इश्कबार ने ते चलदियां चलदियां जदू जनाबे वाला फलस्तीन दे अंदर पहुंचे ने, उथों जाके अपने आबाई गांव दे अंदर पता
لگیا ہے اللہ اللہ لوگوں دی اندر ہلچل میں گئی حضرت یعقوب نبی فوت ہو گئے نے تے لوکاں نے کیا اے پیارے یوسف جی اج ایتھے یعقوب فوت ہویا پیا ہے جے ہور تانوں دکھی خبر دسیے نا اج ہی حضرت یعقوب دا بھائی سکا نال رل جمیا حضرت ایس پیغمبر بھی ایتھے فوت ہوئے پے نے حضرت ایس بھی وفات پا گئے نے ادھر یعقوب دی چار پئی ہیں علیہ السلام ادھر بھرا ایس دیے میرے ویر یاد رکھیے حضرت یعقوب تے حضرت ایس دوویں ویر اکو دن دے اندر ہی وفات پائے نے دوواں بھراواں دی موت دا وقت اکو دن ہی حضرت یوسف روندے پے نے سارا خاندان روندا پیا ہے میرے ویر سوچنا تیرے جناب والا کوٹرا دا قسم دے اندر اللہ نہ کرے ایک گھر دے وچوں دو جنازے اٹھ پین بندے دا کی عالم ہوندا ہے آپ سوچنا نبی دا خاندان ہے اللہ دا پیغمبر تے ویر دوویں بھرا دنیا چھڈی جاندے نے حضرت یوسف پیغمبر نے ابا جان دی وصیت دے مطابق حضرت یعقوب پیغمبر نو اپنے دادا یعنی کہ حضرت یعقوب دے باپ حضرت اسحاق دے پہلو سجے والے پاسے جناب والا دفن فرما دیتا ہے پڑھ لو انا للہ و انا الیہ راجعون میرے ویر حضرت یوسف واپس آ جاندے اپنے دیس دے اندر مصر دے اندر آ جاندے آکے حالات دا جائزہ لیا جناب حکومت دا نظام دن رات یوسف ویکھے نا اللہ تیری مرضیاں نے کدی یعقوب نبی یوسف کر دے رہندے سی یعقوب نبی پتر کر دے اکھیاں دا نور گوا لیا اج پیون یوسف نبی نے اٹھی دفنا کے باپ نو اج یوسف نبی ہونا ابو کردہ پھر دائے یاد رکھو نا سونیا ویرا جڑے پردیساں چٹور جان انہاں دے مڑن دیا امیداں ہوندیاں نے جڑے قبرہ چٹور جان انہاں دیا امیداں لے جاندیاں نے انہاں دیا واپسی دیا امیداں لے جاندیاں نے حضرت یوسف روندے رہندے نے رات دنے بابے دیا یاداں دے اندر دن رات ابو یعقوب دیا یاداں دے اندر الغرض جناب والا 24 سال یا 23 سال حضرت یوسف ابے دیو جو وفات بعد زندہ رہے حضرت یوسف پیغمبر علیہ السلام یا جدو 110 سال دی عمر ہوئی جدو 87 سال دی عمر سی جدو باپ ٹریا سی حضرت یعقوب 145 سال دی عمر پا کے فوت ہوئے حضرت یوسف پیغمبر جدو 110 سالان دے ہوئے نے خواب دے اندر ایک دن ستیاں خواب آیا خواب دے اندر حضرت یعقوب نال ملاقات ہوئی حضرت یعقوب کہن لگے نے اے پتر یوسف آدھے ابے نو بھی آکے ملنا چاہنا ہے یا مصر دیا حکومت ہی پسند نہیں اپنے ابو نو بھی ملنا چاہنا ہے یا بادشاہیاں ہی کرنیاں نہیں حضرت یوسف پیغمبر بیدار ہوئے روئی جاندے نے کہندے نے اللہ سونیا پہلے پیو روندہ ریا ہن پتر پیا پیو دی یاداں وچ روندہ پیا ہے مگر تیرا فیصلہ ٹلنے کوئی جیا واپس کدے نہیں آیا حضرت یوسف سمجھ گئے ان میری زندگی دے دن بڑے تھوڑے رہ گئے ان میری زندگی نے وفا نہیں کرنی اللہ اکبر کبیرہ مسلمانہ وقت گزردہ گیا جدو موت دا وقت قریب آیا نا جناب حضرت یوسف پیغمبر علیہ السلام تے حضرت یوسف کہندے کی نے توفانی مسلمہ اللہ میں بادشاہیاں تو میں نو اپے دیتیاں اللہ تو میں نو شانہ پہ دیتیاں اللہ تیرے کلو میرا ہی کوئی سوال توفانی مسلمن اللہ سونیا اللہ سونیا میں نو اسلام تے موت دیوی ایمان تے موت دیوی میرے ویر جناب یوسف پیغمبر علیہ السلام اپنا سارا خاندان کنبہ قبیلہ اکٹھا کر لیا حضرت یوسف کہن لگے نے
کہندے نے اوے میرے ویرو اوے میرے بھراؤ اوے میرے خاندان والے ہو میری زندگی نے وفا نہیں کرنی مینوں خواب دے اندر اللہ نے موت دا پیغام دے دیتا ہے کہ میں اللہ دی ملاقات نو اپنے باپ یعقوب دی ملاقات پسند کر لئیے حضرت یعقوب علیہ السلام دے بیٹے حضرت یوسف نبی 110 سالہ دی عمرے میرے ویر وقت آ گیا انہاں نو کہ جدوں میں فوت ہو جاواں مینوں تسی ایتھے دفن کریا جے تے عارضی طور تے کریا جے اللہ بطور امانت رکھیا جے تے جدوں تسی وقت آئے مصر چھڑ کے علاقے دے اندر جاؤ اللہ کنان دے اندر فلسطین دے اندر جاؤ نا تے میری میت لاش نو کڑ کے نال لے جایا جے مینوں میرے باپ یعقوب دے نال دفن کریا جے اے میری خواہش ہے میرے ویریں دی حضرت یوسف نے اے وصیت کی کیوں ہے آدھرہ میں تینوں یہ گل سمجھاوا کیوں اس علاقے دے اندر لوگ شرک بڑا کر دینے اللہ تو علاوہ غیر اللہ تے جناب بڑا چک دینے کیونکہ ہر نبی نے دعا کی تھی اللہ میری قبر نو سجدہ گانا بناوی اللہ میری قبر نو سجدہ نہ گانا بناوی میرے ویر میرے پیغمبر جناب یوسف علیہ السلام فوت ہو گئے تے حضرت یوسف تو بعد حضرت موسیٰ دا دور آیا علیہ السلام حضرت موسیٰ پیغمبر دا دور آیا تے حضرت موسیٰ علیہ السلام یوسف نبی تو 400 سال بعد یعنی کہ 4 صدیاں بعد حضرت موسیٰ نبی دا دور آیا سی تے جدو جناب والا حضرت موسیٰ پیغمبر اس ساری حضرت یوسف دی اولاد دے وچوں نے لوگ آندے گئے دنیا چھڑ دے گئے آندے گئے جاندے گئے تے جدو 400 سال دا عرصہ لنگے آئے حضرت یوسف پیغمبر حضرت یوسف پیغمبر اتھے دفن امانت دے طور تے انہوں نے سوچیا برادری والیاں نے آپا ایمیں کریے مصر چھڑ کے فلسطین کی نان اندر چلے جانے انہوں نے معاملہ طے کیتا جدو گل بن گئی حضرت موسیٰ پیغمبر علیہ السلام جناب والا ادو قافلہ 150 دایا سی آج 1.5 لاکھ بندہ لے کے موسیٰ نبی نکل رہے نے میں شروع اندر گل تینوں کی تھی توجہ رکھنا بہت قیمتی جمعہ توجہ رکھنا حضرت یوسف پیغمبر دے جناب خاندان والے جا رہے نے جدو مصروں باہر نکلے نے مصروں باہر ان رستہ بھول گئے رستہ سمجھ نہیں پہ آندا میرے ویر پہلے لوگ بڑے تنا ہوندے سی سیانے ہوندے سی کوئی غلطی ہو جاندی تا سمجھے سن کوئی بھول لگ جاندی معاملہ بگڑ جاندا یعنی کہ مطلب ہے ہوندا کہ کوئی غلطی ہو گئی ہے انہاں رستہ سمجھنا لوگی کہندے نے رستہ تے ہی ہوئی ہے پر سمجھ نہیں لگ رہی جانا کدھر رستہ بندے تے جناب وڈے وڈے رہی کٹھے ہو جاندے نے کہن لگے نے کہندے نے یار اپا کوئی غلطی کیتی جانے کوئی شے بھلے جانے ایک بڑا وڈیرا بول کے کہن لگے اوے مینوں یاد آیا ہے حضرت یوسف پیغمبر نے کہا سی جدو مصر چھڑ کے جاؤ میری لاش نال لے کے جایا جے مینوں ایتھے نہیں چھڑ کے جانا مینوں ایتھے نہیں چھڑ کے جانا میرے ویر ہویا پھر کچھ اس طرح اے لوگ کہندے نے کنوں پتہ حضرت یوسف دی قبر دا ہر بندہ کہندا مینوں کوئی پتہ نہیں جڑا بابا بولے کہندا مینوں بھی نہیں پتہ انہاں کہا پتہ کرو یوسف نبی دی قبر دا نہیں تے اللہ نے رستے بند کر دیتے نے میرے ویر اعلان ہو گئے ایک بڑی جی عورت نکلی ہے بڑی لمبی عمر نے پائی اے عورت کہن لگی ہے اے کہن دیئے اے موسیٰ جی میں یوسف نبی دی قبر توانو دس دینی ہے پر میری ایک شرط ہے میری ایک اچھا بھی جاگ دے پہ جاگ رہے ہو سجاد اچھا چکو ماشاءاللہ جڑے سوتے پہ کیڑی سونی گل ٹوری سوتے پہ اے بی بی نو جناب والا توجہ میرے رکھیں گل بہت قیمتی میں کر رہے ہیں اے بی بی نو لبیا گیا جدو اے عورت نو تلاش کیتا گیا عورت میں کہن لگی ہے موسیٰ جی میں یوسف دی قبر دا دس دینی ہاں پر گل لے وے کہ میری دی نکی جی ڈیمانڈ فرمائش
میری بھی نکی جی ڈیمانڈ ہے. اتھے تنو ایک واقعہ سنانا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نا ایک سفر تو واپس آ رہے ہیں صحابہ نال. رستے دے اندر ایک بندہ پینڈو بندہ ملیا, عام دیاتی بندہ, تے بڑا انہیں نبی پاک دی خدمت کی تھی, انہیں ستو تیار کی تھا, کھانا شانا آپ دی دعوت جلدی. نبی پاک نا ایک بندہ ماڑا سی, کئی ماڑے بندے سیوا حد و ود کر دیں نا, بندے دا دل خوش ہو جائے, دل خوش ہو جائے. نبی پاک کہنے لگے مانگ کی منگنا ہے, آئی تن محمد اللہ کو لوئی لے دے گا. بچارہ کملا میں انجی کھواں گا. ہاں کھن لگیا, کہندہ ہے سونے میں نو ایک بکری دے دے تے کوٹھ دے دے. آئے ہائے پریشان نہ ہوئے. آج بھی ہمیں کوئی بندہ اتھے اعلان کرے بھئی, مثال دے طور سے کو کہہ دے بھئی یار جنت لینی جے کے پلاٹ لینا ہے, یار انج کہہ لو مثال کے طور پہ بندر نہ بندر ان دے اگر کیلے رکھ دو ایک پاسے پیسے رکھ دے, انہیں کنہ نوات پانے, انہوں یہ نہیں پتا کہ اندے کنے اور کیلے آیا نہیں. یعنی کہ لالچ, بات بیان کرنے کا مقصد ہے لالچ, بڑی بری چیز. اے بیچارہ گھرے قدودہ ترسیا سی, اٹھنو تے بکری نو کہنے لگے سونا ایک نبی پاک فرمان دے جاؤ اللہ دیا بندے میرے صحابہ, اے بندے دا تحال اس موسیٰ نبی دی قوم دی اس مائی نلو بھی گیا گزرے ہیں. آئے ہائے ہائے, یہ تو اس مائی تو بھی بیچارہ گیا گزرے ویکھے نہ ڈکا لو, چلو اور نہ کچھ مانگ داؤ, مائی علی شہ مانگ لیں گا. صحابہ اکرام تجسس اندر پہ گئے, آقا جی وہ کی مائی نے مانگیا سی؟ صحابہ نو دین دی تڑپ رہن دی سی نا. حضرت سلیت رضی اللہ نے ایک صحابی دے مواقعہ پڑھ رہے سی کہ حضرت یہ صحابی نو نا نبی پاک نے ایک دن بلایا تے توفے چکے نبی پاک نے باغ دے دیتا. یہ باغ دی دیکھ بھال کرے تے باغ اندر چوکی کرے, بوٹیاں دی دے پانی شانی لاوے تے آدھا زندگی دا جناب انہیں تسلسل ٹورے ہے. تے جدو شام نو کہا رہا ہے نا تے صحابہ اکرام رضوان اللہ تعالیٰ مجمعین کہنے لگے بھئی آج نا اللہ دے نبی علیہ السلام نے ہے حدیث مسئلہ دسے, آج ہے مسئلہ دسے, ان دا دل کی چوتھ کو دن آکھ گیا. نبی پاک نو آکھن لگے سونیا اب باغ رکھ لو, میں نو ہے جے باغ دی کوئی لوڑ نہیں, اے باغ تو بھی دور کر چھڑے ہے تو میں نو دین دے علم تو بھی دور کر چھڑے ہے. لالچ نہ بنا, دماغ دین والا رکھ. میرے ویر میں بات بیان کر رہے ہیں, اللہ دا قرآن کی کہہ رہے ہیں, فرمایا فَأَمِنُوا أَن تَأْتِيَهُمْ غَاشِيَةٌ مِّنْ عَذَابِ اللَّهِ يَوْمَ تَأْتِيَهُمُ السَّاعَةُ بَغْتَةً وَهُمْ لَا يَشْعُرُونَ. سبحان اللہ. پھر کو یار اے سونے انہوں او دعوت دیو جڑی نبیان دی دعوت کی, قُلْ هَذِهِ سَبِيلِي أَدْعُو إِلَى اللَّهِ على بصيرة أنا ومن اتبعني وسبحان الله وما أنا من المشركين وما أرسلنا من قبلك إلا رجالا نوحي إليهم من أهل القرى أفلم يسيروا في الأرض فينظروا كيف كان عاقبة الذين من قبلهم ولدار الآخرة خير للذين يتقون أفلا تعقلون. حتى إذا استيأس الرسل وظنوا أنهم قد كذبوا جاءهم نصرنا فنجي من نشاء ولا يرد بأسنا عن القوم المجرمين. اللہ اللہ میرے ویر درہ سن دے جانا. آخری آیت رہے گی سورہ یوسف دی, میں 1.5 رکوع ترے اگے پڑھیا, توجہ کر گل مقامہ وقت بے وفائی کر رہے ہیں میرے ویر. بات مقام دا جاواں حضرت یوسف پیغمبر علیہ السلام کسے گل چھڑی سی حضرت موسیٰ پیغمبر کہن لگے اما دس, کہن لگی ایویں نہیں دسنی, میں نے ایک گل دا جواب دے, میری بھی کچھ مان. حضرت یوسف کہن دی اما دس دا دے کی منانا چاہنی. موسیٰ نبی جلالی طبیعت سے مائی ان بولے بھی گئی, بولے گی بھی کی منانا. موسیٰ میں نے ایک گل بس دا جواب دے دے,
میں قبر تاں دسانگی تو میں نے اس گل دی آج گارنٹی دے وعدہ کر کہ جدو تو جنت چ جائیں گا اکلا نہیں جائیں گا میں نے نال لے کے جائیں گا صدقے قربان میں جنت اندر ہی کلا نہیں جائیں گا جنت چلا کھلوا دا پھر جنت جتھے تیرا محل نال گوانڈی میں ہوا موسیٰ پیغمبر کہن لگے نہیں اماں اے تا میرے وس اندر نہیں ہے جنت دوزخ دا فیصلہ اللہ دے حق پتہ لگیا جنت دینا نبی دا کم نہیں جنت دینا گج کے بولو کی دا کم میں اللہ دا کم میں والا یورد بازونا عن القوم اے میں نہ کیا کرو تھے جنتیں او تو بجتی دروازہ لنگ جا چلے آئے میں دیا اللہ نہ کیتا کر جنتوں نہیں جنتوں رے جنت جیتے وچ ہمیشہ جوانی جنت جیتے وچ ہمیشہ جوانی الو جنت جیتے وچ مچھلی دی پہلی مہمانی او جنت جیتے وچ نے مٹھیاں کھجورا او جنت جیتے وچ سونی حورا او جنت جیتے وچ زمردی زمینہ زمینہ تے وشیاں سبز رنگ کلینا کلینا تے یوں پر تکیے لگے نے اللہ گل بڑی ایمان والی ہے وہ جنت جیتے وچ سونے چاندی تے برتن نصیباں والے سبحان اللہ برتن میرے ویر حضرت یوسف پیغمبر دی ایک قبر اممہ نہیں دستی کہن دی میں نو جنت چلے تے نبی پاک نے کہا اے بندہ ہو بی بی نالو بی چارہ ایتھے گل لگ دی جے آکے نبی پاک نے کہا کم از کم انہیں جنت منگی سی تو ستو پہ آیا تے ساڑے کو جنت ہی مانگ لئی پتہ لگیا پانی پیانل جنت لب دیئے تو جوڑا مولوی نو ارجو میں بکرہ کھوئے سبحان اللہ دکھو نا چلو کدی کدی امیر محترم ہے نیند آ رہی ماشاءاللہ میرے حل کرو پیار نال گل بڑی پیاری میں کرنا چاہنا ہوں محبت دی گل پیار دی میرے ویر جناب یوسف پیغمبر علیہ السلام حضرت یوسف دی قبر انہیں اللہ حضرت موسیٰ کہندے نے اللہ بی بی گل کنج دی کر رہی ہے اللہ فرماندے نے موسیٰ انہوں جواب نہ دیں انہیں نبی دی قبر تالو کائی رکھیے کہ لوکی نبی دی قبر تے شرک نہ کرن لگ پہ لوکی نبی دی قبر تے ڈگن نہ لگ پین قبر پرستی نہ شروع کر دیں سن لو توحید دا درسی سورہ یوسف دے اندر اے بی بی نے شرک تو بچایا تے آپ بچی اے لے گی پہاڑ دے اوپر پہاڑ دی چوٹی تے جناب ایک چشمہ ویند ہے جتھے چشمے دا پانی ڈگ رہے ہے اے بی بی کہن دیئے پہلے پانی دا رخ موڑو پانی دا رخ موڑیا پر میں جتھے پانی تیر رہے ہے اے تو ہن ٹویا کڈو زمین کھو دو جدو ٹویا کھودیا گیا تھلو یوسف پیغمبر دا تبوت نکل آیا ہے او تبوت نکلیا حضرت یوسف دا تبوت لے کے ٹور پیندے تے جدوں نے لوکی نکلے نے تے رستہ مل گیا ہے لے گئے جناب والا اپنے علاقے دے اندر میرے ویر 110 سال دی عمر دے اندر حضرت یوسف پیغمبر وفات پا گئے نے تے نال لئی جاندے نے 1.5 لاکھ دا مجمع ہے تے اسے طرح ہی جا کے حضرت یعقوب دے پہلو دے اندر جناب یوسف پیغمبر نو دفن کر دیتا جاندہ ہے ہمیشہ ہمیشہ واسطے لو میں گل شروع کی تھی اور میں قرآن دی آخری آیت پڑھا تے سورہ یوسف مکمل کریے ترہ گج کے سبحان اللہ دی چھل مارو تے قرآن پڑھا اللہ دا قرآن کہندے فرمایا لقد كان في قصصهم عبرة لأولي الألباب اللہ کہندے نے اس قصے دے اندر عبرتاں نشانیاں لقد كان في قصصهم عبرة لأولي الألباب ما كان حديثا يفترى ولكن تصديق الذي بين يديه وتفصيل كل شيء وهدى ورحمة لقوم يؤمنون
لو میرے بھائیو حضرت یوسف پیغمبر دی سورہ یوسف ساڑی مکمل ہو گئی 7 جمعے الحمدللہ سے بیان کی تھی ایمان تازہ آیا پتہ لگیا سورہ یوسف دا تو انو خلاصہ لو میں آخری ادھے منٹ تو پہلے تو انو سمجھا دیا سورہ یوسف سے سبق کی ملتا ہے سبق ملتا ہے کہ سکے حسد کر سکتے ہیں خون دے رشتے ساڑ رکھ سکتے ہیں حسد کر سکتے ہیں اپنے ٹھڈ دے جمے نال رل جمے بندے نو ہلاکت والے پاسے لا سکتے ہیں تباہی چ ٹوئے چ سٹ سکتے ہیں بلا جرم بغیر کسی جرم دے قیداں بھی کٹنیاں پہ سکدیاں نے نیکاں تے تہمتاں بھی لگ جاندیاں نے بغیر کسی وجہ تو اور میرے ویر پنجواں سبق جدو کوئی آدھا دل دے قریب وسن والا وچھڑ جائے تے پھر چوٹا دل تے اوتھے لگ دیا نے اللہ تو علاوہ کوئی پھر مرما پٹی بھی نہیں کر سکدا اور میرے ویر 6واں سبق جدو وچھڑیا ہویا مل جائے تے پھر پاویں بندہ بڈھا ہو جائے اللہ دوبارہ تازگیاں دے چھڑ دے اور آخر دے اندر سورہ یوسف دا سبق ملیا کہ توحید اس بی بی نے قبر تد نہیں دسی کہ شرک نہ ہوئے شرک نہیں کرنا حضرت یوسف نے جدو کھوچ گئے سی عمر 17 سال سی جدو مصر دے تخت تے آئے ادو عمر 30 سال سی تے 110 سال 80 ویچ پاؤتیاں دے تے کنے ہو گیا 100 اتھر گنڈ سیرے دے جے پراوانو کھوچ سٹن دا والا آگا ہے نا تے میرے رب نو 80 سال تائی مصر دے تخت تے پاکے بادشاہیاں کروان دا بھی والا آگا ہے حیات باقی ملاقات باقی میرے عزیز بھائیو پھر میں کہنا ریس بلال کی اس سونے دی تے جو ربوں ہی بنیا ٹھنیا 12 پتر یعقوب نبی دے یوسف کوئی بنیا وَأَقُولُ قَوْلِي هَذَا آئندہ خطبہ جمعہ ایک نوے عنوان نالی انشاءاللہ حاضر ہوں گے انشاءاللہ وَأَقُولُ قَوْلِي هَذَا وَآخِرُ دَعْوَانَا الْحَمْدُ لِلَّهِ